دوویں بٹن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب زدني علما، رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم، وكره إليكم الكفر والفسوق والعصيان، أولئك هم الراشدون۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف و تقدیس، بڑائی کبریائی اللہ احکم الحاکمین واسطے ہے۔ لا تعداد بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگو، عزیز نوجوان ساتھیو،
صحابہ کرام اتے اللہ بھی راضی نے اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم وہ بھی راضی نے۔ صحابہ واسطے اللہ دی رضامندی اور عام معافی دا اعلان ہے۔ ہر مومن اور مسلمان دا اے عقیدہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1,44,000 صحابہ سارے دے سارے جنتی صحابہ نے۔ دوسرے لفظاں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1,44,000 صحابہ وچوں او 10,000 صحابہ افضل نے، اعلیٰ نے، جڑے فتح مکہ دے موقع تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سن۔ اونا 10,000 صحابہ دے وچوں 1,400 صحابہ اکرام رضوان اللہ اجمعین او افضل اور اعلیٰ نے، جڑے حدیبیہ دے مقام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک تے ہاتھ رکھ کے بیعت کیتی، اونا جان دین دی۔ اور اللہ تعالیٰ نے اس دے جواب وچ فرمایا ید اللہ فوق ایدیہم، فرمایا میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تواڈے ہاتھ مبارک اتے انہاں 1,400 صحابہ دا ہاتھ ہے، اور انہاں صحابہ دے ہتھاں دے اتے میں رب دا ہاتھ ہے۔ یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ اور اللہ دے ہاتھ دے درمیان 1,400 صحابہ کرام دا ہاتھ ہے، او 1,400 صحابہ کرام افضل اور اعلیٰ نے۔ اونا 1,400 صحابہ کرام دے وچوں 313 صحابہ بدری جڑے جنگ بدر وچ شریک ہوئے، جنہاں پہلی کفر تے اسلام دی لڑائی تے جنگ کیتی، او اعلیٰ تے افضل نے۔ اونا 313 دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے او 10 صحابہ عشرہ مبشرہ جنہاں نو کیا جاندا ہے، جنہاں نو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جنت دی خوشخبری عطا فرمائی، یا دوسرے لفظاں وچ انہاں دیاں جیباں وچ جنت دا ٹکٹ پا چھڑیا، اونا 313 وچوں او 10 صحابہ افضل نے۔ اونا 10 دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 4 صحابہ جنہاں نو حق 4 یار کیا جاندا ہے، خلفائے راشدین کیا جاندا ہے، او صحابہ افضل نے۔ ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، علی المرتضیٰ رضوان اللہ اجمعین، او 4 صحابہ افضل تے اعلیٰ نے۔ اونا 4 دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ 4 حق 4 یار دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا مرتبہ ہے، مقام و منصب ہے، جنہ دے بارے آقا علیہ السلام نے فرمایا کہ آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک، اور جناب عیسیٰ تو لے کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک جتنے انبیاء کرام نے اور انہاں دے صحابی نے، امتاں نے، انہاں ساریاں دے وچوں اور قیامت تک جتنے انسان نے، نبیاں تو بعد سب تو پہلا درجہ اگر ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ۔ اے درجہ صحابہ اکرام نو کیوں ملیا؟ اے عظمت اور شان کیوں ملی، مقام کیوں ملیا؟ اس واسطے کہ انہاں ایمان اختیار کیتا۔ ایمان دی وجہ تو اور ایمان لیا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کر کے ایمان دی حالت وچ اللہ تعالیٰ نے انہاں نو صحابیت دے درجے تے فائز کر دیتا۔
میرے بھائیوں، میرے بزرگوں، میرے دوستوں، اج لوگ انہاں لوگاں دے ایمان تے تبصرے کردے نے، اس دور دے لوگ، اور عجیب و غریب قسم دیاں باتاں کردے نے۔ میرے اور تواڈے ایمان دا فیصلہ قیامت والے دن ہوئے گا۔ میرے اور تواڈے واسطے جنت دا فیصلہ قیامت نو ہوئے گا۔ میرے اور تواڈے عملاں دا اجر و ثواب ملے گا تے دن قیامت نو ملے گا کہ ساڈا ایمان کتنا مضبوط ہے، کتنا قیمتی ہے، کتنا اعلی ہے، کتنا افضل ہے، دے فیصلے کل قیامت نو ہون گے۔ لیکن صحابہ دی جماعت ایسی جماعت ہے کہ اللہ نے انہاں دے ایمان دے فیصلے، ایمان دے متعلق ساریاں باتاں اپنے قرآن وچ بیان کر کے رکھ دیتی ہیں۔ فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، کہ صحابہ دی جماعت او ہے کہ جدے واسطے اللہ نے اونا دے دلان دے اندر ایمان نو پسند کیتا ہے، وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، تے ایمان دے نال اونا دے دل خوبصورت ہو گئے نے، مزین ہو گئے نے۔ اللہ اونا دے ایمان دیاں گواہیاں دیندا ہے۔ ہن دو سوال نے کہ ایمان کیا ہے تے صحابہ کیا نے۔ اج دی فرصت دے اندر یہی بات بیان کرنی ہے۔ ایمان کنوں کہندے نے اور صحابہ کنوں کہندے نے؟ ایمان دا تعارف کی ہے تے صحابہ دا تعارف کی ہے، مختصر جی بات کرنی ہے۔ اللہ نے اپنے قرآن دے اندر ایمان دا تعارف کروایا، فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ اللہ نے ایمان دا تعارف کروایا کہ ایمان سب تو پہلا، ایمان دا سب تو پہلا تعارف سمجھ لیجئے، آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ۔ سب تو پہلا ایمان اللہ دی ذات تے، وَمَلَائِكَتِهِ تے او دے فرشتیاں دے اُتے، وَكُتُبِهِ تے او دیاں کتاباں دے اُتے، وَرُسُولِهِ تے او دے رسولاں دے اُتے۔ ایمان دا ذکر اللہ پاک نے کیتا، لا نفرق بین احد من رسوله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ سب تو پہلا بندہ ایمان لے کے آئے اللہ دی ذات دے اُتے کہ اللہ دی ذات نال کسے نو شریک نہ بنائے، اللہ دی ذات نال کسے نبی نو شریک نہ بنائے، کسے ولی نو شریک نہ بنائے، کسے چھوٹے نو کسے بڑے نو، کسے مرد نو کسے عورت نو، کسے اعلیٰ نو کسے ادنا نو اللہ دے نال شریک نہ بنائے، کسے غیر نو اللہ دے نال شریک نہ بنائے۔ اے ہے اللہ دی ذات دے اُتے ایمان لے کے ہونا۔ اور آئیے قرآن پاک دی ایک دوسری آیت ہے، فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِن ذَكَرٍ أَوْ أُنثَىٰ فَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔
اللہ دے نے عمل نیک کرن والا مرد ہوئے، عمل نیک کرن والی عورت ہوئے، لیکن اللہ نے قید نہ دیتی وَهُوَ مُؤْمِنٌ، ہوئے ایمان والی۔ ایمان تو بغیر نیک عمل قابل قبول نہیں، ایمان تو بغیر روزے قابل قبول نہیں، ایمان تو بغیر نماز قابل قبول نہیں، ایمان تو بغیر حجہ قبول نہیں، ایمان تو بغیر زکوٰۃ قبول نہیں، ایمان تو بغیر صدقہ خیرات قبول نہیں، ایمان تو بغیر کوئی نیکی قابل قبول نہیں۔ فرمایا نیک اعمال کرنے والے اور نیک اعمال دے نال ضروری کی چیز فَهُوَ مُؤْمِنٌ، اللہ دے نے ایمان والے ہون فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ، اللہ دے نے ایسے مردانوں ایسیاں عورتانوں اسی جنت دے اندر داخل کرانگے۔ تو سب تو پہلا ایمان ضروری ہے۔ اور آئیے ذرا ایک اور قرآن پاک دی آیت سن لیجئے، اے بھی اس نال ملدی جلدی ہے۔ اگر اسی چاہنے ہیں دنیا دی زندگی ساڑی خوبصورت ہو جائے، دنیا دی زندگی پرسکون ہو جائے، دنیا دی زندگی اعلیٰ ہو جائے، دنیا دی زندگی دے اندر اسی خوشیاں ہی خوشیاں چاہنے ہیں، اسی مسرتاں ہی مسرتاں چاہنے ہیں، اسی جناب دنیا دیاں خوشیاں دے اندر بہترین اسی اپنے آپ دنیا دی زندگی بنانا چاہنے ہیں نا۔ اللہ فرما دے نے ایک طریقہ ادائے ہوئے، فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ فَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، فرمایا نیک عمل کرنے والا مرد ہوئے، نیک عمل کرنے والی عورت ہوئے ایمان والی، اللہ دے نے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، اسی اولا دی دنیا دی زندگی بڑی پکیزہ بنا دینے، دنیا دی زندگی بڑی سونی بنا دینے، دنیا دی زندگی خوشیاں نال معمور کر دینے، دنیا دی زندگی دے اندر اسی اللہ فرما دینے اونا نو نعمتاں تے کرامات نالی نوازنے، کیوں؟ اس واسطے اونا دے کول ایمان دی دولت ہے۔ اے عام لوگاں دا ذکر ہے، عام مسلمانہ دا ذکر ہے کہ اونا کل ایمان ہوئے، اللہ دنیا دی زندگی دیاں پاکیزگیاں عطا فرماندے نے، جنت دے داخلے عطا فرماندے نے، ایمان مضبوط ہوئے، اللہ دی ذات ہے۔ آج لوکاں دے ایمان کتھے ٹر گئے، لوکاں دے ایمان پانیاں نالوں پتلے ہو گئے، لوکاں دے ایمان جڑے نے گلیاں دے ککھاں نالوں ہولے ہو گئے، ایک کلمہ بھی پڑھی جاندے نے، اللہ دی ذات ایمان بھی رکھ دینے، مشکل کشا بھی غیرانو آندے نے، حاجت روا بھی غیرانو آندے نے، غوث بھی غیرانو آندے نے، لجپال بھی غیرانو آندے نے، داتا بھی غیرانو آندے نے۔ آؤ نہ ذرا کے تھے ایک گرہ لاندہ جاما، میرے اللہ جیاں نہیں ہور، میرے اللہ جیاں نہیں ہور، میرے اللہ جیاں نہیں ہور، جے تو بن جائے منگتا اس دا، جے تو بن جائے منگتا اس دا، آوے نہ تینوں تھوڑ، میرے اللہ جیاں نہیں ہور، میرے اللہ جیاں نہیں ہور۔ بندے حضرت توجہ کرنا، رزق تو اس دا کھاوے بندیاں، رزق تو اس دا کھاوے بندیاں، گیت کسے دے گاوے بندیاں، رزق تو اس دا کھاوے بندیاں، گیت کسے دے تو گاوے بندیاں، سب دا داتا عرشا اتے، سب دا داتا عرشا اتے، تو لب دا پھرے لاہور، میرے اللہ جیاں نہیں ہور، میرے اللہ جیاں نہیں ہور۔
یہ حالات دے مطابق نا اج کل عرس شرس ہو رہا نا، تو میں کہنا ذرا تھوڑا جا دھوئی دا چھٹا بھی لائیے تاکہ لوگوں کو پتہ لگ جائے اے داتا لاہور والا نہیں، داتا العرشہ والا ہے۔ کیوں؟ جڑا داتا ہوندا ہے او دی قبر نہیں ہوندی۔ بولو تو صحیح نا، لگدا تواڈے چ بھی رلا ہے۔ جڑا داتا ہووے او دی قبر نہیں ہوندی۔ پتہ جے کہ نہیں؟ ساڈا داتا کتھے وے؟ آسماناں تے، عرشاں تے۔ جیڑا داتا ہووے اے کسے دے کیچڑ نہیں اچھاڑیا، محبتاں دی گل کرنی ہے، پیار دی گل کرنی ہے، اصلاح دی گل کرنی ہے۔ جیڑا داتا ہووے او دی قبر نہیں ہوندی، جدی قبر ہووے او داتا نہیں ہوندا۔ میرے ویرا اور میرے مسلمان پراوا، اپنا ایمان تے یقین ایسا پختہ بنانا کہ اللہ دی ذات تو بغیر کسے نو داتا نہیں کہنا، کسے نو داتا نہیں سمجھنا۔ اللہ دی ذات تو بغیر کسے نو غوث نہیں کہنا، کسے نو جناب دستگیر نہیں کہنا، کسے نو لجپال نہیں کہنا۔ اے مدداں کرن والا بھی اللہ، دستگیریاں کرن والا بھی اللہ، اے غوث بھی اللہ۔ اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بالف من الملائکۃ مردفین۔ اللہ نے او بدر دے مقام تے میرے نبی دیاں مدداں کس نے کیتیاں تے میرے نبی دے ترانے کی سن۔ یا حیو یا قیوم برحمتک استغیث۔ اللہ سارے دی مدد فرمائے، اللہ سارے دی مدد فرمائے۔ او جے اصل غوث، اس نو غوث سمجھو، اوہی لج پالے، اوہی داتا ہے، اوہی مشکل کشا ہے، اوہی حاجت روا ہے، اوہی سارے دیا بگڑیاں بنان والا ہے، اوہی نفع تے ضرر دا مالک ہے، اوہی پتر عطا کرن والا ہے، اوہی بیٹیاں عطا کرن والا ہے، اوہی رزق دین والا ہے، اوہی صحتاں عطا کرن والا ہے، اوہی کشتیاں بننے نال والا ہے، اوہی جناب کھرے نو کھوٹا، کھوٹے نو کھرا کرن والا ہے، لکھو ککھ کرن والا، ککھو لکھ کرن والا میرا اللہ عرشاں تے موجود ہے۔ لوگو آؤ اے ایمان بڑھاؤ، اے مضبوط ایمان، مضبوط عقیدہ، اور اے عقیدہ میرے نبی دے صحابہ دا، اے ایمان میرے نبی دے صحابہ دا، اے عقیدہ ایمان میرے نبی دے صحابہ دا۔ اللہ دی ذات تے پختہ ایمان ہے، اللہ دی ذات تے پختہ عقیدہ۔ اے ہو گیا ایمان دا تعارف کہ ایمان کیا ہے؟ اللہ دی ذات تے ایمان رکھنا، کتاباں تے ایمان رکھنا، رسولاں تے ایمان رکھنا، نبیاں تے ایمان رکھنا، تقدیر تے ایمان رکھنا، اور دن قیامت تے ایمان رکھنا۔ اس نو ایمان کیا جاندہ ہے، اور صحابہ دا ان ساریاں چیزاں تے ایمان سی۔ اے ایمان دا مختصر جا تعارف ہے۔ آئیے ذرا اگلی بات سنیے، ایمان صحابہ، صحابہ کس نو کیا جاندہ ہے؟ آئیے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ترمذی شریف دی حدیث ہے، آقا علیہ السلام فرماندے ہیں، طوبیٰ لمن رانی اور مرانی۔ آقا فرماندے ہیں اس بندے واسطے خوشخبریاں نے، اس بندے واسطے جنتیاں خوشخبریاں نے جس نے منو ایمان دی حالت دے نال ویکھ لیا، میرے تے ایمان لے کے آیا، میرا کلمہ پڑھیا، فرمایا اس بندے واسطے خوشخبریاں نے۔ اور ایتھے ہی اگر بات ہوندی تے بڑی بات سی، لیکن میرے آقا نے میں اپنے صحابہ دی عظمت شان نو اجاگر کر دیتا۔ فرمایا اور مرانی، فرمایا جن نے کسے نے میرے ویکھن والے نو بھی ویکھیا، اللہ نے او دے تے بھی جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ فرمایا صحابی اس نو کیا جاندہ ہے جڑا ایمان دی حالت اندر نبی دی زیارت کرے، نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرے، نبی دا کلمہ پڑھے،
نبی دے نال عقیدت محبت کرے انہوں صحابی کہندے نے، اور ایسے صحابی واسطے اللہ نے جنت دی خوشخبری سنائی ہے، جہنم نو حرام کیتا ہے۔ فرمایا جڑا کسے میرے صحابی نال ملاقات کرے اللہ نے او دے اتے بھی جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا سنیے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی شان ہے، صحابہ دی عظمت کیا ہے۔ اللہ نے قرآن پاک دے اندر اس بات دا اعلان کیتا، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اے ایمان والے ذرا غور کرنا ہے، عمر فاروق مسجد دے اندر آن والے غیور مسلمان میرے غیور دوستہ تے پائیاں تے بزرگاں آج توجہ نال گلنا سن لیا نے۔ اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا عَمَلْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اونج دا ایمان لے آنا جویں میرے نبی دے صحابہ ایمان لے آئے، اونج دا ایمان لے آنا ہے، اونج دا ایمان بنانا ہے جویں میرے نبی دے صحابہ ایمان لے آئے۔ میرے نبی دے صحابہ دا اللہ تے ایمان سی، کتاباں تے ایمان سی، رسولاں تے ایمان سی، نبیاں تے ایمان سی، نبی پاک دی ختم نبوت تے ایمان سی، آپ دی نبوت و رسالت تے ایمان سی، آسمانی کتاباں تے ایمان سی، آخرت دے دن تے ایمان سی، تقدیر دے اتے ایمان سی۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ رب دا قرآن، رب دا قرآن کولو گلنا کرن دا عادی نہیں۔ اللہ فرماتے ہیں اونج دا ایمان لے آؤ گے نا تے پھر کی ہوئے گا فَقَدْ اهْتَدَوْا، تسی ہدایت یافتہ ہو جاؤ گے، تسی ہدایت پا جاؤ گے۔ جدوں اے باتاں ہوئیاں اللہ فرماتے ہیں ایمان ہو جدا لے آؤ، تے جڑے کافر بے ایمان مشرک منافقین سن وہ کہن لگے ہاں ہاں انج دا ایمان لے آئیے جویں دا ایمان نعوذ باللہ بیوقوف لے کے آئے نے۔ نبی دے صحابہ نو اللہ نے بیوقوف کیا۔ اللہ فرماتے ہیں الا انہم هم السفہاء۔ اور میرے نبی دے صحابہ نو بیوقوف کہنے والے ہو، میرے نبی دے صحابہ نو بیوقوف کہنے والے ہو، اور گالیاں دینے والے ہو، تانے دینے والے ہو، سن لو رب نے اونا دے الفاظ چی جواب دیتا الا انہم هم السفہاء۔ خبردار خبردار میرے نبی دے صحابہ نو بیوقوف کہنے والے ہو، حقیقت جو تسی بیوقوف ہو، تسی بے وقوف ہو، عقل دے کورے ہو، عقل دے اندھے ہو، تسی جناب رائے راست تو بٹکے ہوئے ہو۔ میرے نبی دے صحابہ ہدایت والے نے، میرے نبی دے صحابہ عقل و خرد دے خزانے دے مالک نے، عظمت دے شان والے نے، مقام و منصب والے نے۔ اللہ نے اونا دے الفاظ نو اونا دے لٹا دیتا۔ فرمایا صحابی دا دفاع جڑا ہے رب دے قرآن نے کیتا، رب نے اپنے الفاظ اچ کیتا، اللہ نے اپنے کلام اچ کیتا، کیوں نہ کر دے رب العالمین دفاع۔ رب نے ایویں نہیں انہاں دے ایمان دے تذکرے کیتے۔ فرمایا اولئک حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان۔ اللہ نے توجہ میرے وال، توجہ میرے وال۔ فرمایا حبب الیکم الایمان، اللہ نے ایمان اونا دے واسطے پسند فرمایا، وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَقَرَّخَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ اللہ نے اونا واسطے کفر نو نا پسند کیتا ہے، فسق نو نا پسند کیتا ہے، نافرمانیاں نو نا پسند کیتا ہے۔ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، اونا دے دلاں نو ایمان دے نال مزین کر دیتا ہے۔ نبی دے صحابہ نو، نبی دے صحابہ دے دل ایمان دے نال مزین ہے۔ اندر دیکھو مشین چلن رہی چل رہی کہ نہیں، بلو لائٹ والی مشین چل رہی کہ نہیں، پھر کیوں نہیں آواز آ رہی؟ ہاں جی
جی وہ نال چلنا جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا اللہ ذکر کرنا نے فرمایا لوگو تواڈے ایمان دے فیصلے رب قیامت نو کرے گا صحابہ دے ایمان دے تذکرے اللہ نے قرآن اچ کر دیتے نے رب کیوں نہ کردا فرمایا شاگردی جنہاں نے پیارے دی کیتی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سوہنے دوارے تے بیتی نبی جی دیاں فوجاں کتاراں دے ساتھی سفر دے حضر دے اج مزاراں دے ساتھی نبی جی دیاں فوجاں کتاراں دے ساتھی سفر دے حضر دے اج مزاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او لیلا دے ساتھی نہاراں دے ساتھی او زندگی دے ساتھی غاراں دے ساتھی او جنہاں نے نبی جی دے فرمان مننے جنہاں نے نبی جی دے فرمان مننے برا کہن اونا نو عقلاں دے انے جنہاں نے نبی جی دے فرمان مننے برا کہن اونا نو عقلاں دے انے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ترمذی شریف دی روایت ہے آقا فرماندے نے لوگوں میرے صحابہ اس طرح نے جویں آسمان دے ستارے نے اور میں چاند دے آسمان دے ستارے ایک ایسا حسین امتزاج ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق باروں کوئی ہون والا آندا تے آگے آپ دی مجلس نو ویکھدا آقا علیہ السلام دے بارے انہاں دے کمنٹس کی ہوندے انہاں دے کمنٹس کی ہوندے تے کی باتاں کردے سونے نبی دی مجلس تے محفل اس طرح لگ دی ہے کہ آقا چانن 14ویں دے اور صحابہ آسمان دے ستاریاں دی مانند نے اللہ اکبر کبیرہ میرے نبی دے صحابہ میرے نبی دے یار رب کیوں نہ انہاں دا تذکرہ کرے فرمایا اولائکا علی ھدی من ربہم واولائکا ھم المفلحون کتے اللہ تذکرہ کر رہے ہیں فرمایا اولائکا ھم الراشدون کتے اللہ تذکرہ کر رہے ہیں اولائکا ھم الصدیقون کتے اللہ تذکرہ کر رہے ہیں اولائکا ھم المصدقون کتے اللہ تذکرہ کر رہے ہیں والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون اور کتے اللہ تذکرہ کر رہے ہیں ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی رب اور کتے رب اس طرح تذکرہ کر دے رب دا قرآن رب دا قرآن اس سٹیج تو اس ممبر تو انشاءاللہ قرآن ہی ملے گا سونے نبی دا فرمان ملے گا اسی جناب کسے کہانیاں دے قائل نہیں اسی جناب کہانیاں نہیں پڑھ دے نبی دے فرمان پڑھنے ہیں سونے نبی دا قرآن سونے نبی دا فرمان پڑھنے ہیں رب دا قرآن پڑھ رہے ہیں کتے رب دا قرآن نبی دے صحابہ دا ذکر کر رہے ہیں فرمایا محمد رسول اللہ والذین معه
أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. نبی دے صحابہ دا تذکرہ ہے، نبی دے صحابہ نال پیار کرو، نبی دے صحابہ نال محبتہ کرو، نبی دے صحابہ نال الفتہ کرو. نبی کے صحابہ سے الفت محبت کے جو سلسلے ہیں کبھی کم نہ کرنا. نبی کے صحابہ سے الفت محبت کہ جو سلسلے ہیں کبھی کم نہ کرنا. صراط وفا میں جو چبھ جائے کانٹے، صراط وفا میں جو چبھ جائے کانٹے، اپنی آنکھوں کو کبھی نم نہ کرنا. نبی کے صحابہ سے الفت محبت کے جو سلسلے ہیں کبھی کم نہ کرنا. آئیے صحیح بخاری دی حدیث ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام فرما دینے میرے صحابہ جنے نے اونا دے ایمان دیا باتاں ہو رہی نے. میرے صحابہ دے بارے نبی علیہ السلام نے فرمایا، تواڈے وچوں کوئی بندہ احد پہاڑ جنہ سونا خرچ کر دے. احد پہاڑ مدینہ منورہ دے اندر ہے، اور احد پہاڑ ایسا پہاڑ ہے کہ جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے میں احد نال محبت کرنا تے احد میرے نال محبت کردا. فرمایا احد پہاڑ جنہ سونا خرچ کرے اور میرا صحابی ایک ٹوپا جوواں دا او خرچ کرے، فرمایا تواڈا سونے دا پہاڑ خرچ کیتا ہویا میرے نبی دے صحابہ دا جناب ٹوپا جوواں دا گندم دا چولاں دا خرچ کیتا، فرمایا او دے مقابلے نو نہیں پہنچ سکتا. تواڈا سونے دا پہاڑ او جنہ. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے ایمان دا ذکر کر رہے ہیں. ایک بندہ آیا، اس دے پاس ایک اونٹ ہے بڑا سونا. نبی علیہ السلام نے فرمایا یار کنے پیسے نہیں، بڑا تیرا سونا اونٹ ہے. کہنے لگے انے پیسے نے، سودا طے ہو گیا. آقا علیہ السلام فرمان لگے پیسے تینوں چل کے مدینے ملن گے، پیسے تینوں چل کے مدینے ملن گے، چل میرے نال آ. یہ رستے میں جا رہے ہیں، اگے اگے آقا علیہ السلام نے، پیچھے وہ بندہ آ رہا اونٹ لے کے. نبی علیہ السلام نے جس ویلے ویکھیا کہ راہ نا ایک بندہ اس نو ہور ملیا، وہ کہنے لگا یار چلو ان کو نہیں سیٹ ہونا، انجی گزارا کرو انجا جی، سارا مسئلہ ہی خراب کر دو، 10 منٹ اگے ضائع کیتے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اونٹ مینوں دے دے، سودا طے ہو گیا. راہ ویچنا انہوں ایک اور بندہ ملیا، آپ جا رہے ہیں، وہ کہنے لگا یار کنے پیسے نہیں، انے پیسے. اچھا کہنے لگا میں تے ویچ چھڑیا اونٹ. کہنے لگا میرے تو زیادہ پیسے لے لے، اونٹ مینوں دے دے. آقا علیہ السلام کہنے لگے تیرا میرے نال سودا ہویا ہے، سودے دے اتے سودا نہیں کریدا، تیرا میرے نال سودا ہویا ہے. وہ بندہ کہنے لگا تواڈے نال سودا ہویا تے کوئی ایدا گواہ لے آؤ، کوئی ایدا گواہ لے آؤ. مجمع دے اندر ایک صحابی اٹھ کے کھڑے ہوئے جنہ دا نام سی حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ. اے اس وقت سودے دے وقت موجود کوئی نہیں. آقا علیہ السلام نو بندہ کہندا ہے اونٹ فروخت کرنے والا کوئی گواہ لے آؤ. صحابی فرماندے نے حضرت خزیمہ میں گواہی دینا، میرے نبی جھوٹ نہیں بول سکدے، میرے نبی جھوٹ نہیں بول سکتے، میں گواہی دینا، میرا ایمان ہے
میرا ایمان ہے کائنات دی ہر گل غلط ہو سکتی ہے، ہر بندے دی گل وچ شک تے ہو سکدا ہے نا، میرے نبی دی گل وچ کوئی شک نہیں ہو سکدا۔ کیوں؟ اس واسطے کہ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ میرے نبی دے صحابہ دا ایمان ایسا ایمان ہے کہ او موجود بھی نہیں، لیکن نبی پاک دی گل تے اتنا یقین ہے، اتنا ایمان ہے کہ بندہ تے جھوٹ بول سکدا ہے، میرے آقا دی زبان تو جھوٹ نہیں نکل سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے معزز سامعین، اے میرے نبی دے صحابہ دا ایمان ہے، نبی پاک دی گل تے اتنا پختہ یقین ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو گئے، ابو بکر دا دور گزر گیا، عمر دا دور گزر گیا، عثمان دا دور گزر گیا، رضوان اللہ اجمعین۔ ایک دن نہ اس طرح ہویا صحیح بخاری دے اندر کہ حجرے دی دیوار جڑی سی نا وہ گر گئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حجرے دی دیوار گر گئی، اور دیوار جس ویلے گری تے مدینے دے لوگ کٹھے ہو کے آئے تے آ کے وہ اٹاں پراں کیتیاں، تے جس ویلے اٹاں پراں کیتیاں تے نیچوں ایک پاؤں ظاہر ہویا۔ سارے صحابہ اس ویلے جڑے لوگ موجود سن مدینے دے وہ ڈر کے پیچھے ہو گئے ادب نال احترام نال کہ ایک قدم مبارک پتہ نہیں کس ہستی دے نے، ایک کدے قدم مبارک نے، کچھ نے کیا پتہ کریے۔ لب کے ایک تابی نو لے آندہ گیا تے اس نے آ کے لوکاں سمجھیا کہ ایک قدم مبارک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نے۔ وہ تابی آگے کہنے لگا نہیں، دیکھ کے نا قدم مبارک کہنے لگا ایک قدم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نہیں، اے عمر بن خطاب رضی اللہ عنہ دے قدم نے، عمر بن خطاب۔ اور لوگ کہندے نے ابو بکر دا دور گزریا، سونے عمر دا گزریا، سونے عثمان دا گزریا، 35-36 سال گزر گئے، لیکن وہ قدم مبارک اس نہیں سی تر و تازہ نرم و نازک جویں ہنے ہی دفن ہوئے نے۔ اوے عمر فاروق مسجد چون والے مسلمانوں، ایک گل دا تانوں جج بنا کے تواڈے کول سوال تے جواب لینا چاہنا، اور اتنے سالاں تو بعد صحابی دے قدم مبارک، صحابی دا جسم تر و تازہ ہوئے، انہوں زمین دی مٹی نقصان نہ پہنچا سکے، زمین دی مٹی اس نوں کسے قسم دا نقصان نہیں پہنچاندی۔ ایتھے جناب بندہ مرد ہے 2-4 گھنٹیاں بعد جسم آکڑ جاندہ ہے، جسم سخت ہو جاندہ ہے، مردہ نہیں، لیکن نبی دے صحابہ اتنے سال گزر گئے، جسم اسی طرح ہی تر و تازہ ہے، اور جنہ دا جسم رب نے زمین دی مٹی تے حرام کر دیتا ہے، انہ دا ایمان کیویں خراب ہو سکتا ہے جنہ دے جسم خراب نہیں ہوئے؟ انہاں دے ایمان کس طرح خراب ہو سکتے ہیں؟ رب نے انہاں دے ایمان دا تذکرہ ایسے واسطے کیتا ہے کہ آن والے کچھ لوگ آن گے انج دی بکواس کرن گے، غلط باتاں کرن گے، اپنے منہ پھاڑ پھاڑ کے کرن گے۔ رب دا قرآن انہاں دے منہ دے اندر اے بات کہندا ہے اپنے منہ بند کرو، اے نبی دے صحابہ ایسی عظمت تے شان والے نے، اولئک حبب الیکم الایمان، اللہ نے انہاں واسطے ایمان نو پسند کر لیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور یارو سازش سمجھو، سازش سمجھو، اے یہودیاں عیسائیاں دی سازش ہے۔ آج میں تواڈے کول ایک سوال کرنا، ایک استاد ہوئے او دے 50 سٹوڈنٹ ہون، سال تو بعد ایگزام ہوئے، پیپر ہون، جناب او دے 50 سٹوڈنٹ دے وچوں 50 دے 50 ہی فیل ہو جان، زد کدے تے آئے گی؟ اور بولو صحیح، اور لوکی کنوں پڑھن گے؟ ماسٹر نو پڑھن گے نا، او استاد نو پڑھن گے۔ تو محنت کٹا کرائی ہے، تو محنت نہیں کرائی، تیرے سارے سٹوڈنٹ فیل نے۔ اور یارو اے بات کہنی کہ نبی دے صحابہ نعوذ باللہ مرتد ہو گئے، اے صحابہ تے زد نہیں ہوندی، اے نبی پاک تے زد ہوندی ہے، اے نبی دی حرمت تے زد ہوندی ہے۔ اس واسطے اے یہودیاں دی بات ہے، عیسائیاں دی بات ہے، مسلماناں نو لڑاؤ، صحابہ دے بارے انہاں نو شکوک و شبہات مبتلا کرو،
میں تمہیں ایک بات کہنا ہاں، صحابہ دی نو جج کرنا ہے، کسے تاریخ دے آئینے دے اندر نہیں کرنا۔ صحابہ دی عظمت شان ویکھنی ہے تے رب دے قرآن دی آیتاں وچ ویکھنی ہے، سونے نبی دے فرامین وچ ویکھنی ہے، تاریخ دے آئینے وچ نہیں دیکھنا، قرآن دے آئینے وچ دے اندر دیکھنا ہے۔ باقی انشاءاللہ آئندہ جو میں بیان کروں گے، اللہ جو سنیا جو سنایا عمل کرنے دی۔ الحمدللہ نحمدہ ونستعینہ